اور حقیقت بات بندہ سارے دن دا تھکیا ٹوٹیا گھر آندے گھر دے اندر بچے کھیل دے نظر آندے نے بندے دیاں تھکاوٹاں اتر جاندیاں نے حضرت اسماء بھی سوچ دیاں ہونگیاں جابر آن گے اپنے بچیاں نو ویکھن گے تے ویکھ کے خوش ہو جان گے پر اوپر فیصلے کو جو ہو چکے نے کل پرسوں دی خبر چل رہی ہے سیالکوٹ دا ایک نوجوان ہے شادی والا دن ہے برات واسطے تیاری ہے تے نغان واسطے واش روم گیا ہے تے گیس پرم دی وجہ کر کے واش روم دی اندر ہی بے خوش ہو گئے تے اللہ نو پیارا ہو گئے خوشیاں والا گھر غمیاں دا گھر بن گیا ہے اور جتوں برات نکلنی سی اتوں جنازہ نکلے میں تے گل کرنا چاہواں گا اپنے جوان ویران دے سامنے میرے پڑھاؤ کدی بھی کرو اپنے ماپیاں نہ لڑ کے نہ نکلیا کرو اپنے پینا پراواں نہ لڑ کے نہ نکلیا کرو اپنے بچیاں نہ لڑائیاں کر کے نہ نکلیا کرو پتہ نہیں کیڑا قدم زندگی دا آخری قدم ہوئے پتہ نہیں کیڑا سفر زندگی دا آخری سفر ہوئے پتہ نہیں کیڑا بول زندگی دا آخری بول ہوئے زندگی دا کی پتہ ہے ہوشیار بندیا چھٹ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں ہوشیار بندیا چھٹ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں اے ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا اوے کلا ایتھی آیا تی کلا ایتھو جاونا بسم اللہ الرحمن الرحیم الف لام احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ پڑھ کلمہ دل وچ بغض رکھیں تیرے اس ایمان دا کی فائدہ جدے اندر دمر انسان جاویں اس زندہ جان دا کی فائدہ تے جدے گھندیاں چوری چور کریں پھر اس نگران دا کی فائدہ جیڑی رب دا قرآن پڑھ دی نہیں اس بیکار زبان دا کی فائدہ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات اللہ رب العالمین دا بہت شکر ہے کچھ مالک نے اپنی رحمت اور توفیق خاص نل سانو اپنے گھر مسجد دے اندر کتاب و سنت دیاں باتاں سنان واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی
اللہ رب العالمین ساڈا ساریاں دا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے ساریاں واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ جو میں بیان کراں اللہ رب العالمین شرح صدر فرمائے، کتاب و سنت دے مطابق مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ ماشاءاللہ قرآن و سنت نال تواڈی وابستگی ہے، بڑی محبت نال بڑی دل جمی نال تساں احباب تشریف فرماؤ۔ اللہ تعالیٰ اسی طرح استقامت دن الخاتمہ بالخیر فرما کے کل قیامت والے دن کامیابی عطا کر کے جنت کا داخلہ نصیب فرمائے۔ بڑی بابرکت مجلس ہے اور ایسی مجلس ہے کہ جس مجلس کے بارے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میں کوشش کرنا اپنی ہر تقریر وچ حدیث سناواں۔ صحیح الجامع دی روایت حضرت سدی بن اجلان رضی اللہ تعالیٰ کو بیان کر دیں۔ نبی پاک نے فرمایا، من غدا الی المسجد، جڑا بندہ اپنے گھروں پیدل اللہ دے گھر مسجد دے اندر آندا ہے اور اس نیت نال آندا ہے میں کوئی خیر دی بات سیکھنی سکھانی ہے، یعنی قرآن و حدیث دی کوئی بات سننی سنانی، اللہ رب العالمین نو اے بندہ اتنا پیارا لگتا ہے، کائنات دا رب انہوں پورے حج دا ثواب عطا کر دے۔ میرا یقین ہے تسی جتنے آئے ہو علماء کرام، ساڑھے سارے آن دے ایتھے آن دا مقصد قرآن و حدیث نو سکھنا سکھانا ہے۔ ماشاءاللہ، اہلاً سہلاً مرحبا۔ پیارے بھائی رانا مجاہد صاحب مدن پورہ تشریف لے آئے، اللہ صحت ایمان والی لمبی زندگی دے۔ دیگر علماء کرام تشریف فرمانے، اللہ سب تے اپنی رحمتہ فرمائے۔ اسی سارے اس نیت اس ارادے نہ لائے ہاں کہ خیر دی بات سکھنی سکھانی، اور مینوں یقین ہے الحمدللہ ساڈے نامہ اعمال دے اندر حج دا ثواب لکھ دیتا گیا، کو الحمدللہ۔ کتنا وہ بندہ خوش نصیب ہے کہ کل قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر ہر بندے نے جانا ہے، وہابیاں، دیوبندیاں، بریلویاں، مرد عورتاں۔ اللہ فرمان گے اقرا کتابہ کا کفا بنفسک اليوم، میرے بندے جو جو دنیا تے کردہ رہے ہیں اے تیری کتاب دے اندر لکھے آپے پڑھ لیں۔ وہ بندہ کتنا خوش نصیب ہوئے گا جدے نامہ اعمال دے اندر جمعے والے دن، ہفتے والے دن، اتوار والے دن، شوار والے دن، منگل والے دن، بدھ والے دن، جمعرات والے دن روزانہ دی بنیاد تے حج دا ثواب لکھیا ہوئے گا، وہ دے نصیبان دے کیا کہنا۔ اس واسطے جمعہ پڑھن واسطے آیا کرو، درس قرآن سن واسطے آیا کرو، یا حدیث دی محفل مجلس کے اندر بیٹھیا کرو، اسی ارادے نال بیٹھیا کرو کہ اسی خیر دی بات کو سکھنی ہے سکھانی ہے، اللہ تعالیٰ ضرور حج دا ثواب عطا کرے گا۔ آئیے میں جو تساں احباب دے سامنے چند گزارشات کرنا چاہنا ہوں۔ اس وقت دنیا کائنات دے اندر 4200 دے قریب مذاہب موجود ہیں، جنہ دے اندروں چند معروف مذہب ادیان، ہر مذہب دی عبادت گاہ اور عبادت دا طریقہ الگ ہے۔ یہودی عبادت واسطے کنیسے دے اندر جاندا ہے، عیسائی عبادت واسطے گرجا گھر دے اندر جاندا ہے، ہندو عبادت واسطے مندر دے اندر جاندا ہے، سکھ عبادت واسطے گردوارے دے اندر جاندا ہے، مجوسی عبادت واسطے آتش کدے دے اندر جاندا ہے، اور مسلمان عبادت واسطے مسجد دے اندر آندا ہے۔ جیڑے مذہب والا جتنا اپنی عبادت گاہ دے قریب ہے اتنا اپنے دین دے قریب ہے۔
اور جتنا اپنی عبادت گاہ تو دور ہے اتنا اپنے دین تو دور ہے. اور ساڈا حال یہ ہوئی ہے کہ اسی اپنی عبادت گاہ تو دور ہوں. اسی اپنی عبادت گاہ تو دور ہوں. وہ دی زندہ مثال ہے کہ ساڈیاں نسلاں دے اندر دین نہیں رہا. اسی آپ بہت گھٹ مسیتیں آنے نیانے آندے ہی کوئی نہیں. اسی دین تو دور ہو گئے. ساڈا دین نال تعلق اور محبت نہیں رہی. حضرات وہ دی وجہ ہے کہ سانو دین گھر بیٹھیاں مل گیا. اسی آپ مسلمان, ساڈا باپ مسلمان, دادا مسلمان, پڑدادا مسلمان. گھر بیٹھیاں کلمہ لب گیا, گھر بیٹھیاں دین لب گیا, گھر بیٹھیاں قرآن لب گیا. سانو دین دی قدر کوئی نہیں. ایک گل یاد رکھیا جی, حضرت پروفیسر صاحب تشریف فرما نے, حافظ خالد صاحب تشریف فرما, حکیم صاحب تشریف فرما, مولانا اکرم صاحب تشریف فرما, مولانا قاری عبدالرحمان صاحب تشریف فرما, دیگر علماء بیٹھے نے. جیڑا بندہ ایماندار ہے نا, وہ جس دور دے اندر بھی ہوئے انہوں امتحاناں دا سامنا کرنا پیندا ہے, انہوں ازمائشاں دا سامنا کرنا پیندا ہے. دیندار بندے نوں فتنیاں دا سامنا کرنا پیندا ہے. آئیے میں اسے سلسلے دے اندر اللہ دے قرآن دی سورۃ العنکبوت دیاں ابتدائی آیات صاحب آپ کے سامنے پڑھیاں نے, دوبارہ پڑھنا ترجمہ کرنے. اللہ تعالیٰ شرح صدر فرمائے کتاب و سنت کے مطابق مینو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے. استاد جی دی بیس بالکل بند کر دیو, تھوڑی جی کو چلا دیو. اللہ تعالیٰ تو سلامت رکھے. ڈبلنگ نہیں چلانی, تھوڑی جی بس کو چلانی. حبیب اکبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم, اللہ تعالیٰ نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا. فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم, الف لام میم, احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. اللہ تعالیٰ نے سورہ عنکبوت دے آغاز کے اندر حروف مقطعات کا استعمال کیتا, جدا معنی صرف اللہ جان دے. اگے اللہ فرماندے نے احسب الناس ان یترکوا ان یقولوا آمنا وهم لا یفتنون. فرمایا لوگوں نے گمان کر لیے کہ انہوں نے ایویں چھڑ دیتا جائے گا, بس ان یقولوا آمنا کہہ لیا, کلمہ پڑھ لیا, اپنے آپ کو وہابی سدا لیا, دیوبندی سدا لیا, بریلوی سدا لیا, اہل حدیث سدوا لیا, اہل سنت سدوا لیا. فرمایا نانا لوگاں سمجھے وَهُمْ لَا يُفْتَنُونَ, کلمہ پڑھن دے بعد, ایمان لے آن دے بعد انہاں نوں آزمایا نہیں جائے گا, انہاں نوں پرکھیا نہیں جائے گا, انہاں نوں امتحاناں دا سامنا نہیں کرنا پے گا, انہاں نوں آزمائشاں دے اندر نہیں ڈالیا جائے گا. فرمایا نانا وَلَقَدْ فَتَنَّ الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ. فرمایا اپنے تو پہلے لوگوں نے دیکھ لو, انہاں نوں اللہ تعالی نے امتحاناں دے اندر ڈالیا, آزمائشاں دے اندر ڈالیا. اللہ سنیا مرضی پورے دے رہن والے فیصلہ بادی سوال کر دے نے, تو اپنے بندیاں نوں آزماندا کیوں ہے, تو اپنے بندیاں نوں فتنیاں دے اندر کیوں مبتلا کرنے, اللہ تو اپنے بندیاں نوں آزمائشاں دے اندر کیوں ڈالنے. اللہ فرماندے نے فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْكَاذِبِينَ.
فرمایا میں ویکھنا چاہنا وا جڑے میرے نال محبت دا دعویٰ کردے نے اپنے دعوے دے اندر سچے کیڑے نے تے اپنے دعوے دے اندر جھوٹے کیڑے نے۔ اللہ اکبر اللہ تعالی نے پہلے لوگاں دیاں مثالاں پیش کیتیاں۔ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرماتے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مرضات اللہ واللہ رؤوف بالعباد۔ فرمایا میرے بندیاں دلو کچھ بندے انج دے نے جنہ ساڈی محبت دے اندر ساڈے پیار دے اندر ساڈی رضا دی خاطر اپنا آپ ویچ دیتا ہے، اپنا آپ فروخت کر دیتا ہے۔ اور میں سوال کرنا چاہنا اس پورے مجمع دے اندر ہے کوئی ایسا مرد جنہیں رب دی محبت دے اندر اپنے آپ نو ویچ دیتا ہوئے؟ ہے کوئی ایسی عورت جنہیں اپنے آپ نو رب دی محبت دے اندر فنا کر دیتا ہوئے؟ اللہ فرماتے ہیں ایسے بھی لوگ نے جنہ ساڈی محبت کے اندر اپنا آپ قربان کر دیتا ہے، اپنا آپ فروخت کر دیتا ہے۔ یہ کوئی لوگ نے واللہ رؤوف بالعباد۔ فرمایا ایک کوئی لوگ نے جنہ نل کائنات دا رب محبتہ کر دے۔ تیسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے ہیں اَمَّا قَسِبْتُمْ مَنْ تَدْخُلُ الْجَنَّةَ وَلَمَّا يَأْتِكُمْ مَثَلُ الَّذِينَ خَلَوْا مِنْ قَبْلِكُمْ مَسَّتْهُمُ الْبَأْسَاءُ وَالضَّرَّاءُ وَزُلْزِلُوا حَتَّى يَقُولَ الرَّسُولُ وَالَّذِينَ آمَنُوا مَعَهُ مَتَىٰ نَصْرُ اللَّهِ أَلَا إِنَّ نَصْرَ اللَّهِ قَرِيبٌ۔ استاد جی تھوڑا جا ساؤنڈ سیٹ کرو، میرا دل کرتا جو میں قرآن سناواں تے تانوں بھی ثواب ہوئے تے انہاں نوں سواد بھی آئے تے ثواب بھی ہوئے۔ آواز کٹی کٹی ہے، کھولو ذرا۔ اللہ فرماتے ہیں اَمَّا قَسِبْتُمْ أَن تَدْخُلُوا الْجَنَّةَ، جویں میں بول رہا نا ساؤنڈ بھی ایویں بولنا چاہیے۔ اَمَّا قَسِبْتُمْ أَن تَدْخُلُوا الْجَنَّةَ، فرمایا لوگاں نے گمان کر لیے اسی ایویں جنت اندر چلے جاواں گے۔ أَن تَدْخُلُوا الْجَنَّةَ وَلَمَّا یاتکم مثل الذین خلوا من قبلکم، فرمایا انہاں دے سامنے پہلے لوگاں دیاں مثالاں پیش کیتیاں جان، پہلے لوگاں دیاں مثالاں سنائیاں جان۔ انہاں لوگاں نوں آزمایا گیا، امتحاناں دے اندر ڈالیا گیا، آزمائشاں دے اندر ڈالیا گیا، حتیٰ کہ رسولاں تے ایمان لے آن والے بول اٹھے متا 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 نصر اللہ، اللہ دیاں مدداں کدوں آن گیاں، اللہ دیاں مدداں کدوں اترن گیاں۔ ایکو آیا مبارکہ دی تفسیر دے اندر اکثر مفسرین بخاری پاک دی ایک روایت نقل کی دی ہے۔ میرے پیغمبر تشریف فرمانے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، ذرا منہ میٹھا کرو درود پاک پڑھو، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم، بولتے نہیں پیدرہ گج بج کے درود پاک پڑھو، جناب محمد صلی اللہ علیہ وسلم بن کے تاریکیوں میں سے آیا گئے، بن کے تاریکیوں میں سے آیا گئے، بن کے تاریکیوں میں سے آ گئے، بن کے تاریکیوں میں سے آ گئے، مصطفیٰ
کرو ذرا کھچ کے کو سبحان اللہ مصطفیٰ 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 کہ تسی میرے نال سارے مل کے پڑھنے بن کے تاریکیوں میں سے آ گئے مصطفیٰ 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 تساں بولنا سارے تے گل اگے چلی ہن میں کلا ہی تقریر کری جاواں پھر سواد تے کوئی نہیں نا تسی ہمت کرو بن کے تاریکیوں میں سے آیا گئے مصطفیٰ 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 آ گئے گود میں ان کو لے کر کہے ساتھیا گود میں ان کو لے کر کہے ساتھیا دیکھیے حسن کی انتہا آ گئے لیجئے حسن کی انتہا آ گئے مصطفیٰ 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 عطے کو بولے ہو ذرا گونج پا دیو بڑھ کے تاریکیوں میں سے آیا گئے مصطفیٰ بن کے تاریکیوں میں سے آیا گئے مصطفیٰ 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 آ گئے سارے ادیان اب ختم ہو گئے سارے ادیان یارو ختم ہو گئے کیونکہ اب خاتم الانبیاء آ گئے مصطفیٰ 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 آ گئے مصطفیٰ مصطفیٰ تھوڑا تھوڑا جا موڈ بنے کوئی تقریر سنن دا بولن دا اگلا جملہ سننا بن کے تاریکیوں میں سے آیا گئے ان کو دیکھا تو کہنے لگے انبیاء ان کو دیکھا تو کہنے لگے انبیاء مقتدی ہم سبھی مقتدا آ گئے مقتدی ہم سبھی مقتدا آ گئے مصطفیٰ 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 آ گئے بن کے تاریکیوں میرا دل کر دے لاکھ دے ہتھیں محبت اور جملہ سنا دیا اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے اے نالے نبیاں دا خاتم بڑا چھوڑے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے کھول رب دا قرآن تادا ہو جائے ایمان من مدنی دی گلی جے تو گئے مسلمان من مدنی دی گلی جے تو گئے مسلمان اے وے قرآن نو سر تے چڑھا چھوڑیے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے میں ویندہ پیا کئیاں بندیاں دا دل کردہ سبحان اللہ کہنو لیکن سانگ دے نہیں کہیں دے ایک باری سانگ لا کے کہو سبحان اللہ ذرا سجا چوکے کو سبحان اللہ اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے اے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بڑا چھوڑے اور پڑھ مدنی دا دیوانہ جنو جاڑے زمانہ بلال دے آقا جڑے حسنین دے نانا پڑھ مدنی دا دیوانہ
دیوانہ جنوں جانے زمانہ زہرا دے بابا جنے حسنین دے نانا بلال دے آقا جنے حسنین دے نانا کانو غیرانو پلا پھڑا چھوڑیے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ تعالی نے نبی پاک نے صلوات و سلام دے سینہ پاک تے قرآن پاک نازل فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یأتکم مثل الذین خلوا من قبلکم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا إن نصر الله قريب نبی پاک نے صلوات و سلام دے سینے پاک دے قرآن پاک اتریا اللہ تعالی نے پہلے لوگاں دی مثال بیان کی تھی میرے پیغمبر تشریف فرما ایک سیاپی آئے دکھان دے ستائے پریشانیاں دے ستائے نبی پاک نے صلوات و سلام نو آکے کہندے نے محبوب جی کتوں تک دکھان دا سامنا کرنا پے گا کتوں تک تکلیفاں دا سامنا کرنا پے گا کتوں تک بلال جلدے انگاریاں تے لیٹدا رہے گا کتوں تک آلیں یاسر نو دکھاں دا سامنا کرنا پے گا محبوب جی کتوں اللہ دی مدد نازل ہوئے گی میرے پیغمبر علیہ السلام فرما دنو پیارے ہو تسی ہونی گھبرا گئے ہو تو آٹے تو پہلا ایڈے بھی لوگ آئے نے انہاں نو زمین دے اندر گڑ دیتا گیا انہاں دے سر تے آرے رکھ کے دو ٹکڑے کر دیتے گئے لوہے دیاں کنگیاں بڑھا کے انہاں دے جسم تو گوشت نوچ لے گیا لیکن پھر بھی انہاں دین نہیں چھڑیا رب نال بے وفائیاں نہیں کی دیاں پتہ چلیا ایمان والیاں نے امتحاناں دا سامنا کرنا پیندے ازمائشاں دے امتحان سامنا کرنا پیندے چوتھا مقام اللہ دے قرآن دا اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ان الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من الغفور الرحيم ومن أحسن قولا ممن دعا إلى الله وعمل صالحا وقال إنني من المسلمين ولا تستوي الحسنة ولا السيئة ادفع بالتي هي أحسن فإذا الذي بينك وبينه عداوة كأنه ولي حميم وما يلقاها إلا الذين صبروا وما يلقاها إلا ذو حظ عظيم اللہ فرماندے نے او لوگ جڑے کہندے نے ساڈا رب والے ربنا اللہ ان الذین قالوا ربنا اللہ جدوں اللہ نو رب من لیا پھر او دے تے پکے ہو جاندے نے او دے تے ڈٹ جاندے نے امتحان آندے نے ازمائشاں آندیاں نے وطن چھڈنے پیندے نے بدن قربان کرنے پیندے نے بہناں بھراواں دیاں قربانیاں دینیاں پیندیاں نے بیوی بچیاں دیاں قربانیاں دینیاں پیندیاں ہر قربانی دے نے پر رب نال بے وفائیاں نہیں کر دے رب نال بے وفائیاں نہیں کر دے اللہ فرماندے
نے انہاں دا ایمان سانو ایڈا چنگا لگدا ہے، انہاں دی استقامت سانو ایڈی چنگی لگدی ہے، انہاں دا ایمان ویکھن واسطے، انہاں دا دین ویکھن واسطے آسماناں تو فرشتے اتردے نے۔ اے کوئی لوگ نے فرمایا جنہاں واسطے رب نے جنت دے وعدے کیتے نے، اے جو خواہش کرنگے انہاں دیاں خواہشاں پوریاں ہو جان گیاں۔ فرمایا او دے نالو چنگا بندہ کیڑا ہے جڑا اللہ وال بلاندا ہے، او دے نالو چنگی دعوت کی دیے جڑا رب وال بلاندا ہے۔ فرمایا برائی دا دفاع اچھائی نال کرو، برائی تے اچھائی برابر نہیں ہو سکتی۔ سونی اگر نفرت دا جواب محبت نال دیو گے تواڈے بیگانے بھی اپنے بن جان گے۔ ہن میں 5 ایتاں بما ترجمہ تانوں سنائیاں، اگے اللہ نے انہاں خوش نصیباں دا ذکر کیتا جنہاں استقامت دا مظاہرہ کیتا۔ فرمایا وما یلقاها الا الذین صبروا وما یلقاها الا ذو حظ عظیم۔ فرمایا اے اعزاز ملتے نے خوش نصیباں نو ملتے نے، اے نصیباں والے مقدراں والیاں نو، اے نصیباں والے تے مقدراں والیاں نو اعزاز ملیا کردے نے۔ اے آیت بھی دس دیئے ایمان دی خاطر بندے نو ڈٹنا پیندا ہے، سود ویکھ کے نہیں پھسلنا چاہیدا، رشوت ویکھ کے ایمان دے بندے دے قدم نہیں ہلنے چاہیدے، بھیناں دا حق ویکھ کے بندے نو قبضہ نہیں کر جانا چاہیدا، بھراواں دا حق ویکھ کے حق وراثت نہیں مار جانا چاہیدا، کسے غریب دی جائیداد تے قبضہ نہیں کر لینا چاہیدا، کسے یتیم دی حق نو ہڑپ نہیں کر جانا چاہیدا۔ پتہ چلدا ہے جڑا دین والا ہوندا ہے ہر چیز قربان کر دیندا ہے، پر اپنے دین نال سودا نہیں کردا، اپنے دین تے کمپرومائز نہیں کردا، بلکہ دت ایمان ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ ذلک هو الفوز العظیم۔ فرمایا او لوگ او مومن خوش نصیب جنہ اللہ نال سودے کر لینے، اپنے مال بھی قربان کر دیتے، اپنیاں جاناں بھی قربان کر دیتیاں۔ اللہ فرماتے نے انہاں سارا کچھ ساڈے نام لا دیتے، اسی جنت انہاں دے نام لا دیتی ہے۔ اللہ کو اکبر اللہ، اے او لوگ نے جنہ سارا کچھ قربان کر کے اپنے دین دی حفاظت کی دیئے۔ بالخصوص اے جڑی میں آیت 11ویں پارے دی پڑھی ہے، اس آیت میں اللہ تعالیٰ نے اصحاب محمد دی استقامت دا ذکر کیتا ہے، میرے پیغمبر دے یاراں دیاں قربانیاں دا ذکر کیتا ہے۔ اللہ کو اکبر، کون نبی پاک دے صحابہ جنہ سارا کچھ قربان کر کے اپنے دین نال وفا کر کے وکھائیے۔ میرا دل کردا میں شروع دے اندر تانوں دو گلاں سناواں صحابہ دی محبت دیاں۔ رتبے صدیق دے بیان کران گے، اونچی کو سبحان اللہ، اسی بیان کران گے، تسی سنو گے، سنو گے انشاءاللہ، ہاتھ چوک کے کو انشاءاللہ، سستی لا کے کو انشاءاللہ۔ اور جڑے صدیق عمر عثمان ہے درد منن والے بیٹھے نے، دوویں ہاتھ چوک کے سینے دا زور لا کے کو انشاءاللہ۔ رتبے صدیق دے بیان کران گے، عمر دی نوکری گر آن کران گے، جگہ جگہ ذکر عثمان کران گے، حیدر تو جند قربان کران گے۔ رتبے صدیق دے بیان کران گے، عمر دی نوکری گر آن کران گے، جگہ جگہ ذکر عثمان کران گے، حیدر تو جند قربان کران گے، حیدر تو
جند قربان کرانگے رتبے صدیق ایک باری پڑھو نا ذرا مل کے رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرا میں نا 2-3 دن پہلے کے جگہ تے تقریر کر رہا سا اللہ دی قسمیں ایویں کوئی 5-6 سال دا بچان ہے وہ اینج چوم رہا سی تے بار بار پڑھیا سی رتبے صدیق دے بیان کرانگے میں کہنا سی اپنیاں نسلانو بھی صحابہ دی نوکری سکھا کے جا رہے ہیں انشاءاللہ ساڑھے مرن دے بعد ساڑھے بچے بھی کہنگے صحابہ واہ صحابہ واہ صحابہ واہ صحابہ ساڑھیاں نسلان بھی صدیق دی صداقت دا نعرہ لگان گیا عمر دی عدالت دا نعرہ لگان گیا عثمان دے خیاب دے تذکرے کرنگے علی دی جرت دے شجاعت دے تذکرے کرنگے امیر معاویہ دی عزت دے عظمت دے تذکرے کرنگے درام بنا پتہ لگے مردی پورے آڑے فیصلہ بادی سارے نبی پاک دے صحابہ دے نوکر بیٹھے میں اور رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے ابو بکر مصطفیٰ کا ہم جبر ابو بکر اجمل مسلک حق ہاں رتبے صدیق دے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان کرانگے اللہ تعالیٰ مولانا سلامت رکھے اللہ مولانا چھینوی صاحب نو صحت ایمان والی لمبی زندگی دے یہ بڑی برکت والے پیسے نے انہوں لیمینیشن کر کے پرس وچ رکھنا چاہیے اللہ سلامت رکھے اور رتبے صدیق تے بیان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے جگہ جگہ ذکر عثمان میرا اگلا جملہ تسی ہاتھ چوکے کہنا ہے جگہ جگہ ذکر عثمان کرانگے حیدر تو جند قربان کرانگے حیدر تو جند قربان اے آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیوں دے تارے نے آقا دے صحابہ سانو جان تو پیارے نے قسم خدا دی ساڑی اکھیوں دے تارے نے گلی گلی کوئی اعلان کرانگے گلی گلی کوئی اعلان کرانگے حیدر تو جند قربان کرانگے کیوں کدے واسطے انہا کچھ کیوں کرانگے اے کلمہ قرآن جڑے ساڑھے تائیں پچھا گئے کلمہ قرآن جڑے ساڑھے تائیں پچھا گئے مکے بھی چونٹھے ساری دنیا تے چھا گئے کلمہ قرآن جڑے ساڑھے تے پچھا گئے مدینے بھی چونٹھے ساری دنیا تے چھا گئے شام بھی چونٹھے ساری دنیا تے چھا گئے یاد صحابہ دے احسان کرانگے یاد صحابہ دے احسان کرانگے عمر دی نوکری گر آن کرانگے اللہ اللہ میں قربان جاواں ایمان والا انہوں ایمان دی خاطر امتحانہ وچوں گزرنا پہندے ازمیشاں وچوں گزرنا چاند پہندے اور نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ دی گل سنانا چاہنا کائنات دے لوگوں ہر قربانی دے کے نبی پاک دے یاراں نے اللہ دی قسم اپنے ایمان نو بچائے اپنے دین دا تحفظ کیتا ہے میں ایک آیت پڑھا اللہ دے قرآن دی توڑا امام دادا ہوئے اللہ فرماتے ہیں والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم
لوگ جڑے ایمان لے آئے کیڑے لوگ نبی پاک دے صحابہ او لوگ فرمایا جڑے ایمان لے کے آئے ایمان لے آن دے بعد اپنے ایمان نو بچان واسطے اپنے دین نو بچان واسطے انہاں وطن چھڑ دیتے نے وطناں دیاں قربانیاں دے دیتیاں نے ہجرت کر کے نکل گئے نے بیوی بچے چھڑ گئے نے گھر بار چھڑ گئے نے فرمایا والذین آمنوا وقاتلوا وجاہدوا فی سبیل اللہ کلی ہجرت نہیں کی تھی پھر علائے کلمت اللہ واسطے دین اسلام دی سر بلندی واسطے میدان مقتل کے اندر نکلے نے پاویں جیڑی بھی قربانی دینی پئی دے دیتی ہے ایتھے میں بخاری پاک دی روایت یاد آ گئی میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی حضرت جابر بن عبداللہ انصاری بیان کر دینے بابا جان عبداللہ جدوں میدان احد وال جان لگے نا بلا لیا کون اپنے بیٹے جابر نو فرماتے نے بیٹا جابر میں میدان مقتل دے اندر جا رہا ہوں تو جان گھر دے اندر تیری 8-9 بہناں موجود نے او پترا اگر میں شہید ہو جاواں تے میری شہادت دے بعد اپنیاں بہناں دا خیال رکھنا ہے اللہ اکبر اے مردی پورے تے رہن والے اللہ دی قسم گھر دے اندر 5-7 تیاں ہون تے بندہ گھروں باہر نہیں نکلدا تے میرے پیغمبر دے صحاباؤں نے جنہاں دین دی خاطر اپنیاں بیٹیاں یتیم کروا لیاں نے اپنے اکلوتے بیٹے یتیم کروا لے او پتر کنوں نہیں پیارے ہوندے تیاں کنوں نہیں پیاریاں ہوندیاں گھر کنوں نہیں پیارے ہوندے اے میدان مقتل دے اندر کیوں جا رہے نے اللہ جان جان دیے تے جائے پر نبی پاک نل بے وفائی نہ ہوئے دین اسلام نل بے وفائی نہ ہوئے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی فرماندے نے بابا جان میدان مقتل دے اندر گئے نے جام شہادت نوش کر گئے نے میں چلدا چلدا شہداء دے لاشے دے اندر اپنے ابو جان دا لاشا تلاش کردا جدوں لاشے تے پہنچی ہونا اینج چہرے تو کپڑا کھٹایا ہن باپ ٹر جائے تے گھر بہناں نال بھریا ہوئے اللہ دی قسم اکلوتے بھائی واسطے امتحان تے بن جاندا ہے نا ادمیش تے بن جاندی ہے نا پر دوسری گل میں جڑیاں محبتاں جڑا پیار جڑا لاڈ باپ دے سکدے او محبتاں کوئی نہیں جے دے سکدا او لاڈ کوئی نہیں جے دے سکدا او چاہ کوئی نہیں جے پورے کر سکدا بڑی پیاری گل کہن والے نے کیتی ہے اوے باپ زندہ ہوئے تے بندے دیاں فرمائشاں تے عیشاں ہوندیاں نے موجاں ہوندیاں نے اپنی کمائی نال تے بندے دیاں ضرورتاں وی پوریاں نہیں ہوندیاں موجاں ہوندیاں نے تے ابو دے خندیاں ہوندیاں نے عیشاں ہوندیاں نے تے ابو دے خندے ہوندیاں نے اللہ اکبر اللہ باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے تر جاوے جد باپ تے رونا پیندا اے باپ اولاد دا رشتہ وکھرا ہوندا اے تر جاوے جد باپ تے رونا پیندا اے کنڈ تے تھاپی مار دلیر بنا دیندا آپ تکے کھا کے پتر پڑھا دیندا کنڈ تے تھاپی مار دلیر بڑھا دیندا آپ تکے کھا کے پتر پڑھا دیندا دسو کھاں باپ ورگا حوصلہ کندا اے تر جاوے جد باپ تے رونا پیندا اے رب رحمہما کما ربیانا صغیرا دعا کرو
میرے سمیت جنہاں دے ماں باپ فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں جنت دے باغ بنائے، جنہاں دے زندہ نے اللہ صحت ایمان والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے۔ میں تے گزارش کراں گا اپنے ویران دے کے بھراواں دے کے، اور میرے بھائیو گھر دے اندر بزرگ رہندے نے بھاویں انہاں دے وال سفید ہو گئے نے کم نہیں کردے، ہاتھ کمبدے نے، جسم ماڑا ہے وال سفید ہو گئے نے، کدی انہاں کولوں نفرت دا اظہار نہ کرنا۔ نبی پاک نے فرمایا البرکۃ ما اکابرکم، اے تواڈے وڈیاں دے نال گھر دے اندر برکتاں نے۔ دوسری حدیث دے اندر آپ نے فرمایا الخیر ما اکابرکم، خیراں تواڈے وڈیاں دے نال نے۔ پوچھو انہاں کرام دے اندروں جنہاں کرام دے اندر بزرگ نظر نہیں آندے، اللہ دی قسم سونا بڑا ہے، چاندی بڑی ہے، ڈالر بڑے نے، ریال بڑے نے، پیسے بڑے نے، مکان بڑے سونے نے، ٹیلاں مہنگیاں تو مہنگیاں لگیاں نے، پتھر سونے تو سونے لگے نے، ون سمنیاں گڈیاں کھڑیاں نے، لیکن گھر دے اندر بزرگ کوئی نہیں، گھر خالی خالی نظر آندے نے، گھر اجڑے اجڑے نظر آندے نے۔ کدی بھی اپنے باپ نو مندا نہ بولی، کدی بھی اپنے باپ نال گستاخانہ لہجے نال گفتگو نہ کری۔ انہاں دیاں بڑیاں بہاراں ہویا کردیاں نے، انہاں دیاں بڑیاں برکتاں۔ میں تے اپنی زندگی دے اندر بڑے بڑے مضبوط لوگاں نو ماپیاں دی جدائی دے اندر روندیاں ویکھے، اور جنہاں دی اکھ دے اندر کدی آنسو نہیں نکلیا، لیکن ماں باپ دی محبت نے انہاں نو روا کر کے رکھ دیتا۔ آئیے اپنے ماں باپ دی قدر کیجئے۔ غور کرنا میں جڑی گل سمجھانا چاہنا، رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ نے ایوی قربانیاں دیتیاں، اپنے بچے یتیم کروا لے، لیکن کائنات دے لوگوں دین نال بے وفائیاں نہیں کیتیاں، اس امتحان نو ہی پاس کر لیا۔ حضرت جابر فرماتے نے میں اپنے ابو جان دے لاشے تے کھڑا ہاں، اللہ میں کہنا ہاں حضرت جابر دی اللہ خدا نو کدے اپنے ابو جان دا چہرہ ویندے ہون گے تے کدی گھر ول ویندے ہون گے۔ اللہ سونیا کون پیار دے گا میریاں بہناں نو باپ والا، کون لاڈ لڈائے گا میریاں بہناں نو باپ والا۔ اللہ کو اکبر بار بار اپنے باپ دا چہرہ ویندے نے تے رون لگ جاندے نے۔ ادھر نبی پاک دے صحابہ کہن لگے او جابر نہ نہ کر، میرے پیغمبر فرماندے نے صحابیو جابر نو کچھ نہ آکھو، او جابر گل سن جنی دیر تک تیرے ابو دا لاشا پیا ہوئے انی دیر تک آسمانہ تو فرشتیاں نے آکے اپنے پران دا سایہ کیتا ہویا ہے۔ صحابہ قربانیاں دیتیاں جانا دیاں۔ میں تو نے ایک واقعہ سناواں توڑا امام تادا ہوئے، اے نبی پاک دے صحابی نے جنہ دا نام حضرت جعفر تیار ہے رضی اللہ خطانو، پہلے کلمہ پڑھیا ایمان لے آندہ، پھر ایمان لے آن واسطے ہجرت حبشہ کی تھی، پھر حبشے تو مدینہ پاک آئے نے، ساری زندگی سفران دے اندر گزار دیتی ہے اپنے دین نو بچان واسطے، اپنے ایمان نو بچان واسطے۔ اور غور کریا دے 33 سال عمر ہو گئی ہے سیدنا جعفر تیار رضی اللہ خدا عنہ دی، میرے بڑے پیر عمر شد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام نے جنگ موتا واسطے اپنے 3 بڑے بڑے بلکہ 4 بڑے بڑے صحابہ نو روانہ کیتا ہے۔ حضرت عبداللہ بن رواحہ، حضرت زید بن حارثہ، حضرت خالد بن ولید، حضرت جعفر تیار رضی اللہ عنہ میدان مقتل جندر گئے نے۔ اللہ کو اکبر نبی پاک اپنے یاران دے اندر بیٹھے نے تے اچانک میرے پیغمبر تے وحی دی کیفیت آری ہوئی ہے، نبی پاک رون لگ گئے نے۔ آپ فرماتے نے میرے جعفر نو شہید کر دیتا گیا، میرے عبداللہ بن رواحہ نو شہید کر دیتا گیا، میرے زید بن حارثہ نو شہید کر دیتا گیا۔ نبی پاک دی اکھاں وچوں ترے پتھرے آنسواں دیاں لڑیاں، او نبی پاک دے صحابہ نے جنہ دی تیاری دی خاطر میرے پیغمبر نے جسم تے پتھر کھائے نے۔ نبی پاک نے کیڑا دکھ ہے جڑا نہ صحابہ دی پیار دے اندر تے تیاری دے اندر برداشت نہیں کیتا۔ اج حضرت جعفر دی شہادت، حضرت زید بن حارثہ دی شہادت، حضرت عبداللہ بن رواحہ دی شہادت دی خبر ملی، میرے پیغمبر دی اکھاں ڈول پیاں۔ اور نبی پاک نے صلاۃ و سلام اپنے صحابہ نو فرماندے نے اے میرے صحابیوں چلو چلیے جعفر دے گھر چلیے۔ حضرت جعفر نال میرے پیغمبر دا ایک نہیں کئی رشتے نے، ایک تے نبی پاک دے صحابی بھی نے تے دوسرے
میرے پیغمبر دے چاچے دے بیٹے بھی نے میرے پیغمبر صلوات و سلام دے صحابہ دے اندر بھی میرے پیغمبر دے اہل بیت دے اندر بھی اور جعفر تیار دے بارے نبی پاک نے فرمایا اشباغت خلقی و خلقی اشباغت خلقی و خلقی جعفر دی سیرت دے صورت میں محمد نہ رڑ دیے بخاری پاک دے الفاظ نے اتنا پیار میرے پیغمبر دا اج شہادت دیاں خبراں ملیاں نبی پاک نو حضرت جعفر دے چھوٹے چھوٹے بچے نے ابو داؤد دی روایت ہے حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا بیان کر دیا نے اج نبی پاک جس دن حضرت جعفر شہید ہوئے نا ساڈے گھر تشریف لے کے آئے رحمت کائنات نے صلوات و سلام دے آن تو پہلا میں اپنے بچیاں نو نہلا چکی نویں کپڑے پوا چکی اللہ جان دیو نا خامد گھروں باہر گیا گئے سمجھدار عورتاں اپنے بچیاں نو نہلا کر کے تیار کر کے رکھ دیا نے میرا خاوند آئے گا اپنے بچیاں نو ویکھے گا تے خوش ہو جائے گا اور حقیقت بات بندہ سارے دن دا تھکیا ٹوٹیا گھر آندے گھر دے اندر بچے کھیل دے نظر آندے نے بندے دیاں تھکاوٹاں اتر جاندیاں نے حضرت اسماء بھی سوچ دیاں گیاں جعفر آن گے اپنے بچیاں نو ویکھن گے تے ویکھ کے خوش ہو جان گے پر اوپر فیصلے کو جو اور ہو چکے نے کل پرسوں دی خبر چل رہی ہے سیالکوٹ دا ایک نوجوان ہے شادی والا دن ہے برات واسطے تیاری ہے تے نغان واسطے واش روم گیا ہے تے گیس بھرم دی وجہ کر کے واش روم دے اندر ہی بے خوش ہو گئے تے اللہ نو پیارا ہو گئے خوشیاں والا گھر غمیاں دا گھر بن گیا ہے اور جتوں برات نکلنی سی اتوں جنازہ نکلے میں تے گل کرنا چاہواں گا اپنے جوان ویران دے سامنے میرے پراؤ کدی بھی کرو اپنے ماپیاں نہ لڑ کے نہ نکلیا کرو اپنے بہناں پراواں نہ لڑ کے نہ نکلیا کرو اپنے بچیاں نہ لڑائیاں کر کے نہ نکلیا کرو پتہ نہیں کیڑا قدم زندگی دا آخری قدم ہوئے پتہ نہیں کیڑا سفر زندگی دا آخری سفر ہوئے پتہ نہیں کیڑا بول زندگی دا آخری بول ہوئے زندگی دا کی پتہ ہے او شکار بندے چھڑ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں تیرے اگے آنیاں او شکار بندیا چھڑ دے ندانیاں تیریاں ہی کیتیاں تیرے اگے آنیاں اے ساتھیاں تے تیریاں نے ساتھ نہیں نبھاونا اوے کلا ایتھی آیا تی کلا ایتھو جاونا ایک رات بھی نہیں رکھنا ایک رات بھی نہیں رکھنا تیرے دل جانیاں تیریاں ہی کیتیاں تیری اگے آنیاں تیری اگے آنیاں تم وچ پے کے تے ظلم کمانا ہے کھو کھو کے مال توں غریباں دے کھانا ہے تم وچ پے کے تے ظلم کمانا ہے کھو کھو کے مال توں یتیماں دے کھانا ہے سب ایتھے رہ جانا سب ایتھے رہ جانا راڈ سلطانیاں کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے گچ گویلیاں ٹھیندیاں نے دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے گلاں یاد سجنا دیاں رہندیاں نے تے جدوں موت لیا کے پائے پھرے
مہندیاں کھتاں تے لگیاں رہندیاں نے وارث شاہ ماپیو تو یاد آون جدوں گل مصیبتاں پیندیاں نے تے جڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں وی بازیاں گاریاں نے جنے دید نو ترس دے دن راتی اج انہاں وی باریاں ماریاں نے تے جدوں چمن وچ خدانے وال کھولے پنچھی اڑ کے مار اڈاریاں نے محمد بوٹیا مطلبی جگ سارا رب رسول دیاں سچیاں یاریاں نے سب ایتھے رہ جانا سب ایتھے رہ جانا راج سلطانیاں تیریاں کیتیاں تیرے اگیانیاں اللہ کو اکبر فیصلے آسمانہ دے حضرت جعفر دی خوشی دی خبر نہیں آئی بلکہ شہادت دی خبر آئی ہے اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ کا بیان کر دیا نے نبی پاک کائنات رحمت کائنات علیہ السلام فرماتے ہیں اسماء لیا نا جعفر دے بچیاں نو میرے کون لے کے آؤ ایویں چند منٹ 5 تو 7 منٹ کے اندر میں گل مکان لگیاں نبی پاک علیہ السلام نے ایلے کر کے حضرت جعفر دے بچیاں نو بلایا بچے دوڑ کر کے آکے میرے پیغمبر دے سینے نہ لگے نے چھوٹے چھوٹے یتیم بچے نبی پاک علیہ السلام دے سینہ پاک نہ لگے نے تے ایک گل یاد رکھے آجے اے جڑی غربت تے یتیمی ہے ایدہ اسے بندے نو پتا چل دے جنہیں یتیمی دے دن گزارے ہون جنہیں غربت دے دن گزارے ہون اللہ کو اکبر انہوں کی پتا جنہیں غربت ویکھی کوئی نہیں انہوں کی پتا جنہیں یتیمی ویکھی کوئی نہیں اللہ کو اکبر تے نبی پاک علیہ السلام نے تے اپنے والد گرامی دا رخ انوری نہیں ویکھیا میرے پیغمبر علیہ السلام دے آن تو پہلے ہی آپ دے والد گرامی اس دنیا تو چلے گئے اللہ فرماتے ہیں علم یجدک یتیمن فآوا فرمایا سونی اسوں تنو یتیم پیدا کر کے شانہ عطا کی دیاں نبی پاک علیہ السلام دے سینے نال یتیم لگے نبی پاک زارو کتار رون لگ گئے اتنا کدی بھی میرے پیغمبر نو روندیاں نہیں ویکھیا گیا اللہ اسماء فرما دیا نے محبوب جی لگ دے جعفر دے خوالے نال کو غمناک خبر آ گئی ہے میرے پیغمبر فرماتے ہیں اسماء جعفر جامع شہادت نوش کر گیا نے 33 سال دی عمر دے اندر جوان بیوی چھڑ کے چھوٹے چھوٹے یتیم بچے چھڑ کے حضرت جعفر نے شہادت قبول کر لیے پر نبی پاک دے دین البے وفائیاں کیتیاں صحابی نے نبی پاک دے چاچے دے بیٹے نے اہل بیت دے فرد نے بچے یتیم کروا لے جوان بیوہ عورت کروا لی جوانی دندر شہادت پالی لیکن دین نال بے وفائی کی دی اتے سب تو وڈا دین دا ٹھیکے دار او دین دا مذاق اڑا رہے ہیں دین دا مذاق اڑاندہ نظر آ رہے ہیں کہندہ ہے میں سب تو وڈا دین دا ٹھیکے دار ہاں مینوں دین نال پیار ہے میرے بھائی دین صرف کلمہ پڑھ کے احسب الناس ان یترکو ان یقولوا آمنا بس ادھا نا دین نہیں بھی میں وابی میں دیوبندی میں بریلوی میں مسلمان دین جدو بندہ ایمان والا بندہ پھر امتحان دے جڑا بندہ کہنا نا میں نو زندگی دے اندر کدی ازمائش نہیں آئی انہوں اپنا ایمان چیک کرنا چاہیے انہوں اپنے ایمان وال دھیان کرنا چاہیے کئی بندے کہنے درجی نماز بھی پڑھنے ہیں تلاوت بھی کرنے ہیں کوشش کری دی کہ اللہ دی نافرمانی کوئی نہ ہوئے پھر بھی دکھاں تو جان نہیں چھوڑ دی اللہ دی قسمیں قرآن پڑھ لیا کر ام حسبتم ان تدخلوا الجنہ ولما یاتکم مثل الذین خلو من قبلکم مستهم الباساء والذراء وزلزلوا حتى يقول الرسول والذین آمنوا ماہو متا نصر اللہ بول اٹھے کہ کدوں مدداں آن گیاں کنگیاں لوئے دیاں بڑھا کے جسم تو گوشت اتار دیتا گیا اللہ دی قسمیں انہاں دے جسم تو گوشت اتر گیا پر انہاں اپنا دین چھڑیا
اتنے مسلمان دین دی محبت دے اندر 5 وقت مسیتے آن واسطے تیار کوئی نہیں، دین دی محبت دے اندر اپنے باپ نال اچھا سلوک کرنے واسطے تیار کوئی نہیں، اپنے پیڑاں پراواں نال ملن واسطے تیار کوئی نہیں، اپنے نمازی جماعتی احباب نال کو اچھا رویہ رکھن واسطے تیار کوئی نہیں۔ حضرات تائیے اگر اسی دیندار نا تے انج دے دیندار بنیے، انج دے دیندار بنیے جویں دے اللہ دی قسم صحابہ بنے جنہ سب کچھ قربان کر کے دین نال وفاداری کیتی ہے، اسلام نال وفاداری کیتی ہے۔ اللہ سانوں ہی اپنے دین دا وفادار بنائے اور دین دی سچی محبت نصیب فرمائے۔ کوشش کیتی ہے اے دین دی محبت اور استقامت دے والے تھوڑا جا حصہ تانوں سنا دیاں، بڑا لمبا موضوع ہے، ساری رات بیان کریے نہ مکن والا، تقریباً 1 گھنٹہ 5 منٹ ہو گئے نے۔ اللہ اج دی حاضری قبول و منظور فرمائے، جو سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ یہ لکھیا جی حضرت گزارش ہے کہ یہ اشعار سنا دیں، آپ نے گزشتہ پروگرام میں وعدہ کیا تھا دوبارہ کبھی موقع ملا تو ضرور سناؤں گا، دوبارہ انشاءاللہ پھر موقع ملا پھر سنا دیں۔ چلو ایک جملہ میں سنانا۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے، بولو پھر بولو پھر بولو رسجا چوکے بولو۔ اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے، اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے، حق حق اصحاب نبی دے۔ تجھے اشارے ہم بولنا ہے تے اگلا جملہ آنا ہے، ہو پا میں آوی نا۔ اصحاب نبی دے اصحاب نبی دے حق حق اصحاب نبی دے حق، اے ادار سے انشاءاللہ پھر کہتے سنا۔ ایک جملہ عظمت صحابت میرے ذہن میں نہیں آ رہا ہے، بڑی دیر ہوگی سال پہلے دے پڑھے نے اور چلتا رہے نا کم پھر یاد رہندا ہے۔ ایک جملہ انشاءاللہ میں سنانا، تہاڈا امام دادا ہوئے گا، ذرا محبت نال ایک باری کہو سبحان اللہ۔ منکر سگا بتا منکر سگا بتا حق دے راتوں چکا ودے، کہو سبحان اللہ۔ میں بڑا بڑا جملہ پڑھیا تو نہیں سمجھ نہیں ہے، اے چکا ودا تو مراد بھی بھولیا پھرتا ہے۔ منکر سگا بتا حق دے راتوں چکا ودے، منکر سگا بتا حق دے راتوں چکا ودے، منکر سگا بتا حق دے راتوں چکا ودے، ساودہ لیندے اندروں اندروں مکا ودے، ساودہ لیندے اندروں اندروں مکا ودے، جڑا کک نہیں مندا گھدنو او دین یقین تے نہیں آیا، عثمان دی شان دا نظریہ شیطان لین تے نہیں آیا، جڑا راضی عمر دا منکر گئے او بشر دین تے نہیں آیا، صدیق دا سچ مشکوک تا وقت سچ زمین تے نہیں آیا، اتنے او صدیق اکبر گئے لوگوں جدی مغرب احمد چڑھیا، او سبحان اللہ۔ اتنے او صدیق اکبر گئے لوگوں جدی مغرب احمد چڑھیا، ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا، تے رون کرے انکار تیری شان دا، کون کرے انکار تم مالک مختار کل جہان دا، کون کرے انکار۔ جی میں تجھی پڑھ دے پہ میرا دل کر دے میں مٹھوں تقریر شروع کرنا۔ اللہ کون کرے انکار تیری، اللہ کون کرے انکار تیری شان دا، تم مالک مختار کل جہان۔ اللہ تم مخلوق وکھری بنائیے، کوئی تیرا باغی تے کوئی سودائی ہے، اللہ تم مخلوق
تینوں کو وکری بڑائی کوئی تیرا باغی تے کوئی شوندائی کئی ساری عمر ننیتی کئی لب دے پھرن مسیتی شوق اذان دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری اللہ کون کرے انکار تیری شان اور تہاڈی آواز کم از کم ہے روڑ دے کراس کرے اللہ کون کرے انکار تیری شان اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں اللہ تیری نعمتاں دا کوئی بھی شمار نہیں بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں تیری رحمت دے در کھلے تیری رحمت دے در کھلے تیری رحمت دے مولا تیری رحمت دے در کھلے کوئی یاد کرے کوئی بھولے فرق ایمان دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شان دا کون کرے انکار تہاڈی گل ہون لگی جے اللہ جڑے تیرے در اُتے آندے نے جھولیاں بھر کے گھر نو جاندے نے میرے اللہ کو بے اولاد آیا اولاد عطا کر دے اللہ کو مقروض آیا کر دے اتار دے یا اللہ کو بے مکان آیا ذاتی مکان دے دے اللہ کو دکھی پریشان آیا پریشانیاں دور کر دے میرے اللہ کو بیمار آیا شفا دے دے میرے اللہ کو گھریلو معاملے دے اندر پریشانیاں دور کر دے اللہ جڑے تیرے داری اُتے آندے نے جھولیاں بھر کے گھر نو جاندے نے اللہ جی اسی کھالی نہیں جانا اللہ جڑے تیرے داری اُتے آندے نے جھولیاں بھر کے گھر نو جاندے نے تو رکھدا آپ خیال اپنے مہماناں دا تو رکھدا آپ خیال اپنے مہماناں دا کون کرے انکار اللہ کون کرے انکار تیری شان دا تو مالک مختار اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہ تعالی الانسان حین من الدهر لم يكن شيئا مذكورا إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا اللہ رب العالمین ساڈا بیٹھنا قبول فرمائے ساڈے بھائی میاں کامران صاحب اللہ انہاں نو صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے انہاں دے والدین دی اللہ مغفرت فرمائے اور بھی اس مسجد دے جتنے نمازی فوت ہو گئے اللہ سب دیاں قبراں نو جنت دے باغ بنائے ملک عطا الرحمان صاحب انہاں دے دادا دادی جان اللہ انہاں دی مغفرت فرمائے میاں مزمل صاحب اللہ انہاں دی والدہ محترمہ دی مغفرت فرمائے حاجی ندیم صاحب اللہ انہاں دے والد محترم دی مغفرت فرمائے اور مسجد دے بانیان اللہ تعالیٰ جنہیں زندہ نے صحت ایمان والیاں لمبیاں زندگیاں دے جڑے فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نو جنت دا باغ بنائے مولانا جوید اقبال چینوی صاحب تشریف لے آئے اسی طرح
حکیم سعید صاحب تشریف لے کے آئے اور میرے پیارے بھائی رانا مجاہد صاحب تشریف لے کے آئے. ساڑی جماعت دے بڑے ہی مخلص ساتھی حضرت حافظ خالد محمود اعظم آبادی حافظ اللہ تشریف لے کے آئے. مولانا قاری محمد اکرم صاحب اور مولانا قاری عبد الرحمن صاحب اللہ انہاں دی محنت قبول فرمائے. میاں نصیر صاحب اللہ انہاں دے رزق مال جان دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے. جننے بھی ساتھیاں تعاون کیتا اللہ سونے جویں ایتھے کٹھیاں جنت بھی کٹھیاں فرما. اللہ ساڈے بیماراں نو شفا عطا فرما. قاری محمد ایوب صاحب مندر گلی والے اللہ انہاں دی مغفرت فرمائے. اسی طرح مولانا ابو بکر جمیل صاحب انہاں دی اہلیہ محترمہ وفات پا گئیاں اللہ انہاں دی مغفرت فرمائے اور لواحقین نو صبر جمیل عطا فرمائے. اور اسی طرح میرے ایک بھائی نویز صاحب پچھلے دنوں اللہ نو پیارے ہو گئے بڑے پیارے ساتھی سن اللہ انہاں دی مغفرت فرمائے. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ. ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین. یا اللہ پاک ساڑھے چھوٹے بڑے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ ساڑھیاں غلطیاں کوتاہیاں تو درگزر فرما. یا اللہ ساڑھے فوت شدگان دی مغفرت فرما. یا اللہ اس مسجد دے جتنے بھی نمازی بانیان فوت ہو گئے اللہ انہاں دی قبراں جنت دے باغ بنا. یا اللہ انہاں دی قبر نو تحد نگاہ فراق فرما. میاں کامران صاحب دے نہ دے بڑے بھائی اللہ انہاں دی مغفرت فرما. دیگر یا اللہ میں نہ نہیں جاندا تو نام ہی جاننا ہے. اے جتنے تیرے بندے بیٹھے نے تینوں پتہ ہے انہاں دا کیڑا کیڑا پیارا اس دنیا نو چھوڑ کے چلا گیا. اللہ جتنے موحدین اس دنیا تو چلے گئے سب دی مغفرت فرما. سب دیاں قبراں نو جنت دے باغ بنا. یا اللہ جڑے تیرے بندے تیرے اس گھر دی آبادی واسطے سوچ رہے نے اللہ انہاں دی مدد فرما. اللہ اس گھر نو اپنے گھر نو رہندی دنیا تک آباد فرما. یا اللہ مولانا خالد محمود اعظم آبادی صاحب انہاں دے والدین اللہ انہاں دیاں قبراں نو جنت دے باغ بنا. میرے والدین دیاں قبراں نو یا اللہ جنت دا باغ بنا. یا اللہ جنہاں دے ماپے زندہ نے قدر کرن دی توفیق عطا فرما. یا اللہ جنہاں گھراں دے اندر جوان تیاں پینا ماں باپ بھیڑاں بھرا رشتیاں دے معاملے دے اندر پریشان نے یا اللہ نیک رشتے عطا فرما. جڑیاں تیاں بھیڑاں اپنے گھراں دے اندر دکھی نے یا اللہ اپنے گھراں دے سکھ تے بہاراں نصیب فرما. یا اللہ ساڈے گھراں نو خیر نال بھر دے سکون نال بھر دے امن نال بھر دے. یا اللہ ساڈے گھراں نو اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے. میرے اللہ ساڈے گھراں نو اپنی رحمت دی لپیٹ دے اندر لے لے. یا اللہ تو بڑا مہربان ہے تو بڑا لجپال ہے. اللہ تو قادر ہے تو قدیر ہے. یا اللہ تو غفار ہے تو ستار ہے. یا اللہ تو مالک الملک ہے ذو الجلال والاکرام ہے. یا اللہ تو علام الغیوب ہے. میرے اللہ تینو تیرے ناماں دا واسطہ تیرے محبوب دا فرمان ہے جدوں تینو تیرے ناماں نال پکاریا جاندا ہے شاہ تینو بڑا چنگا لگدا ہے. اللہم انا نسألک بان لک الحمد لا الہ الا انت المنان بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام یا حی یا قیوم. اللہ تینو تیرے سونے سونے ناماں دا واسطہ ساری زندگی کسی دا محتاج نہ کریں. یا اللہ بیوی بچیاں دا بھی محتاج نہ کریں بھیڑاں بھراواں دا بھی محتاج نہ کریں. یا اللہ ساڑیاں لوڑاں تھوڑا اپنی جناب چو پوریاں فرما. میرے اللہ ساڑیاں ضروریات اپنے غیب دے خزانے چو پوریاں فرما. یا اللہ ساڑا تیرے تو علاوہ سہارا کوئی نہیں. اللہ اسی انجی منگنے ہاں جمیں تیرے پیغمبر زکریہ نے کیا لما کم بدعائی کا ربی شکیہ. اللہ جدوں بھی تیرے کل منگے ہے مالکہ تو کدی خالی نہیں موڑیا. اللہ جدوں بھی تیرے کل دو دعا منگیے مالکہ تو خالی نہیں لٹایا. اللہ تیرے بندے جو جو منگ دے پہنے اللہ اپنی رحمت نے عطا فرما دے. اللہ میں انہاں دے نام نہیں جاندا تو انہاں دے نام ہی جاننا ہے. میریاں بہناں میرے بزرگ نوجوان بچے اللہ تو انہاں دے نام ہی جاننا ہے. انہاں دے دل دی کفیت اور انہاں دے نیک ارادے آساں امیداں بھی جاننا ہے. یا اللہ سب دیاں نیک جائز خواہشات پوریاں فرما. سب دیاں نیک تمناواں پوریاں فرما. یا اللہ سب دیاں نیک آرزوواں پوریاں فرما. یا اللہ مرن تو پہلا اپنے گھر بیت اللہ دا حج عمرہ نصیب فرما. یا اللہ مکہ المکرمہ بیت اللہ مدینہ المنورہ ریاض الجنہ مسجد نبوی دے نوافل نصیب فرما. اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرما. ساڑھے پائی میاں کامران صاحب دے پائی حاجی رمضان صاحب اللہ انہوں شیط ایمان والی لمبی زندگی دے. اللہ اور بھی جتنے تیرے بندے میں نہ نہیں جاندہ اللہ سب دے معاملات آسان فرما.
تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما. نوجوان بھائی عطا الرحمان صاحب دیگر اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما. اس پرفتن دور دے اندر اللہ اے نوجوان تیرے دین نال جڑے نے اللہ, تیری مسجد دے نال تیرے گھر نال جڑے نے اللہ, انہاں جواناں دیاں جوانیاں دے اندر برکت فرما. یا اللہ انہاں جواناں دیاں جوانیاں نشے تو بچا لے, شراب تو بچا لے, جوے تو بچا لے, فلم ڈرامے مجرے گانے تو بچا لے اللہ. انہاں جواناں دیاں جوانیاں اپنی عبادت واسطے قبول فرما لے, اپنے قرآن دی تلاوت واسطے قبول فرما لے, اپنے گھر مسجد دی خدمت واسطے قبول فرما لے اللہ. جتنے بھی میرے بھائی نوجوان بزرگ ماما بہنا تشریف لے کے آئے اللہ سب تے اپنی رحمتاں برکتاں دا نزول فرما. یا اللہ میں طالب علم نے سبق سنائے بطور بشریت اللہ میرے کو بڑیاں کمیاں کتائیاں ہوئیاں ہونگیاں اللہ درگزر فرما کے حاضری قبول فرما کے ساڑھے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنا. زندگی شان والی موت ایمان والی نصیب فرما. توفنا مسلما والحقنا بالصالحین وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین. سبحانک اللہم وبحمدک اشہد ان لا